والسلام دی ذات گرامی نو میرے پاک پیغمبر علیہ السلام دی صفت ایوے پیار مصطفیٰ علیہ السلام دی خوبی اور ایک ہوئی وجہ ہے کہ حضور جدوں واپس تشریف لے آئے نا صبح نکلن لگے کرو حضرت ماں جی ام ہانی دے کرو تے آپ فرماندے نے ام ہانی راتی میں بیت المقدس ویکھ آیا مکے تو بیت المقدس دا سفر تقریباً 1.25 مہینے دا سفر ہے ام ہانی کہنے لگیاں سونے ہو سانو تے 10 لے آجے تے باہر نہ کسے نو نہ لے آجے مننا کنا کیوں دی باہر نہ کسے نو نہ لے آجے مرضی رب دی حضور باہر نکلے تے اگوں ابو جال مل گیا کہنے لگا اور اس بدبخت نو ہر ویلے کئیاں نو بماری ہوندی نہ کوئی چومبڑ لان دی کہنے لگا سنا بھائی محمد صلی اللہ علیہ وسلم کوئی نمی تازی آپ فرماتے نے نمی تازی ہے ہو فرمایا راتی میں بیت المقدس ویکھ آیا نمی تازی راتی میں بیت المقدس ویکھ آیا تے نالے 7 آسماناں دی سیر بھی کر آیا کہنے لگا واقعی ہاں گیا کو اپنے گماشتے 2-4 ساتھی لے کے آیا کہنے لگا جیڑی گل اگے آندے سو ہن بھی آندے ہو پر میں ہن بھی کیا رہے ہیں وہ کہنے لگے اسی بھی تجارتی کاروبار سے جاندے آندے رہنے ہیں تے بیت المقدس اساں بھی ویکھے ہیں تے جے واقعی تسی بیت المقدس ویکھے ہو آئے ہو تے 10 خام بیت المقدس دے دروازے کنے نے نبی پریشان یا اللہ میں کو دروازے گنن تے نہیں سانگیا ہن ایتھوں تواڈے چوں کوئی کتوں آیا کو کتوں آیا کو کتوں آیا سویرے جا کے آکھو 86 چاک جو جلسہ سن کے آئے ہیں تے وہ آکھے سچی مجھے تے 10 کا مسیطے ٹوٹیاں کنیاں لگیاں پکھے گنے لگے تسی آکھو گے او عقل مندہ میں پکھے گنن نہیں گیا میں ٹوٹیاں گنن نہیں گیا میں گیا علماء دے واز بیان خطاب قرآن حدیث سنے پیغام سنے تے میں پکھے گنن گیا کہنے لگے جے واقعی تسی بیک کے آئے ہو 10 بیت المقدس دے دروازے کنے نے آمینہ دے لال پریشان اللہ میں کو دروازے گنن تے نہیں سا گیا عرشاں تو آواز ہوں دیئے دل نہیں چھوٹا کرنا جنہ دے وڈے جیوں دے جاگ دے سر تے ہوں جنہ دے سر تے وڈے جیوں دے جاگ دے ہون انہاں نو پریشان ہون دی لوڑ ہے نہیں محبوب پریشان نہیں ہونا اللہ نے اینج بیت المقدس محبوب دے سامنے کر دیتا اللہ سونے ویندا جاتے گن گن کے 10 دا جا اچھا اودوں اس گل دی سمجھ گھٹ ہوندی سی 1400 سال پرانی گل ہے تے ہن او دی سمجھ آوندی ہے بھی لائیو بھی بندہ ویکھ سکدا سمجھ آندی جے کہ کوئی نہ موبائل ہے تواڈے پنڈ کوئی کسے کول موبائل ہے ہاں انج بیٹھے ہو ماشاءاللہ جے میں کسے دی جیب وچ اوکاش کوئی شے ہے ہی نہیں ایک دور ہوندا سی کسے محلے وچ کسے پنڈ وچ سینما بننا نا تے مولویاں کٹھیاں ہو جانا بریلوی بھی دیوبندی بھی اہل حدیث بھی سینما بند کرو جی روکو جی نسل خراب ہو جائے گی ہن ہر جیب وچ سینما جیب وچ سینما تے پیو نے منڈے نو لے کے دیتا ہے موبائل انہیں ہے کیوں لے کے دیتا ہے یار چھوٹے بچے نو انہیں ہے جی ایک کوئی کہ تو انہوں پتا ہے مہنگا منڈا ہے تے آندہ سی میں موبائل لینا ہے تے لینا بھی ٹچ ہے ابے نے ٹچ موبائل لیتا ہے تے ابے نو اے توفیق نہیں بھی اے دے ٹچ موبائل نو چیک کر ویچ ہے کی یہ تلاوتہ نے حدیثہ نے قرآن نے خطاب نے علماء دے کہ لاڑ پہ آرے چھ ٹچ موبائل لے کے دا بیڑا غرق کرن دے تے مستقبل تباہ کرنا پیا جدو ہتھوں نکل جاندہ پھر کی آندہ مدنی صاحب کے تویز دے آجے منڈا نہیں ہے آنکھیں نہیں لگتا ہن مویا مر گیا تیرے آنکھیں لگنا آج تو انہاں نو مسجد دا راہ بخاؤ مدرسیاں دا راہ بخاؤ
تے اج تو انہاں دی تربیت دا آغاز، اور ایتھوں تربیت دا آغاز کرو۔ انج نا کھجوراں دا ڈھیر لگا، صدقے دیاں کھجوراں، پیارے پیغمبر جناب محمد، ایدی آواز یار کو ٹھیک کر دے تیری مہربانی۔ حضور علیہ السلام آپ دے نواسا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نکلے، جی میں بچیاں دی عادت ہوندی ہے جلدی نال کھجور پھڑی منہ چ پا لے، آمنہ دے لال علیہ السلام نے جلدی نہ پھڑیا، جناب حسن دے منہ چ انگلی پا کے کھجور کڈ کے باہر سٹ دیتی۔ آپ فرماندے نے تو انو پتہ نہیں اس صدقے دیاں کھجوراں نے تے آل رسول واسطے صدقہ جائز، بولو صدقہ جائز، اتے شاہ جی کھلاں بھی رگڑی جاندے نے، آل رسول واسطے صدقہ جائز نہیں۔ ایتھوں اولاد دی تربیت دا آغاز کو ساڈے ورگا ہوندا تے ہوندا او لے ہن جمدیاں نوں حدیثاں سنان لگ پئی، انہاں نوں کی پتہ لگنا ہے؟ نہیں، اے وقت جے، اے موقع، اے مناسب طریقہ، اپنے بچیاں دی ایتھوں تربیت دا آغاز کرو۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دے سامنے لائیو بیت المقدس کر دیتا گیا۔ آج کل اسی وینے ہیں نا اذان مکے ہوندی ہے، جماعت مکے ہوندی ہے، تے ایتھے 86 چک وچ بہ کے اسی سننے میاں تے نال وینے میاں، کیوں دی؟ ہن پتہ لگدا ہے لائیو اللہ ذل جلال جے اج عام لوگاں نوں دکھا سکدے نے، آمنہ دے لال علیہ السلام دے سامنے بیت المقدس کر دیتا، لے محبوب گن دے جاؤ تے مکے والیاں نوں گن گن کے دس دے جاؤ۔ اے اللہ نے صرف پیارے پیغمبر علیہ السلام نوں خصوصیت عطا فرمائی ہے، بیت اللہ تو مکہ پاک تو بیت المقدس پھر سدرۃ المنتہا تک رب العالمین نے میرے نبی نو پہنچایا، اور کوئی نبی ایتھوں تک پہنچیا، اور کوئی نبی ایتھوں تک نہیں جے پہنچیا۔ اے شان بھی صرف نبی پاک علیہ السلام دا، اے عظمت مقام صرف آمنہ دے در یتیم علیہ السلام دا۔ رب العالمین نے اپنے محبوب پیغمبر نو دنیا دیاں عزتاں نال مالا ہن اے تے دکھ سی مکے والیاں نو، اے تے دکھ سی مکے والیاں نو، تکلیف سی ہے بھی ساڈا ہی ہے بھی یتیم ہے تے پلے بھی ہن ویکھو نا کی لوکاں دیاں بکریاں چار دے سن پیا، ویکھو نا حالانکہ جناب سردار ابو طالب عبد المطلب مکے دے سردار سن، انہاں دی عجیب سوچ مکے والیاں دے کہن لگے او جڑی حضرت شیخ کی گل کر رہے سن نا، اونا یہودیاں نو گلا کی سی، اونا آکھیا اے چاہیدہ سی جناب یعقوب علیہ السلام دی لڑی جو آخری نبی پیدا ہوندا، لیکن اے تے جناب اسماعیل دی نسل جو اللہ نے پیدا کر دیتا۔ اے دکھ سی سڑیا نہ کرو، کسی دی عظمت وے کے سڑنا چاہیدہ، ہولی ہولی بول دے تہاڈا کوئی پروگرام نہیں سڑنا چاہیدہ، حسد کرنا چاہیدہ، بغض رکھنا چاہیدہ، نفرت تے کینے اپنے دلیں چ سنبھال کے نہیں رکھنے چاہیدے۔ تقسیم میرے رب دیئے، تقسیم میرے رب دی، کسے نو عزت ود دے دے، کسے نو گھٹ دے دے، کسے نو مال زیادہ دے دے، کسے نو تھوڑا دے دے، کسے نو زمین زیادہ دے دے، کسے نو گھٹ دے دے، کسے دے پترا نو قرآن دا قاری، قرآن دا حافظ، دین دا عالم، دین دا مبلغ بنا دے، کسے دے بیٹے نو نہ بنائے۔ تقسیم رب العالمین دیئے۔